غور کر دے جانا۔ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ پاک فرماندے نے خبردار خبردار بے شک جڑے اللہ دے ولی نے لا خوف علیہم ولا هم يحزنون، انہاں نوں نہ کوئی خوف ہوئے گا تے نہ ہی او غم زدہ ہون گے۔ مائک دی آواز تھوڑی جی کھولے۔ اور اللہ پاک فرماندے نے انہاں نوں نہ کوئی خوف ہوئے گا تے نہ او غم زدہ ہون گے۔ اللہ جی جڑے تواڈے ولی نے انہاں دیاں خوبیاں کی نے، انہاں دی پہچان کی ہے، انہاں دا تعارف کی ہے، کیویں پتہ لگے گا کہ اے تواڈا ولی ہے؟ اللہ فرماندے نے الذین آمنوا وکانوا یتقون، اے او لوگ نے جڑے ایمان والے نے، جڑے زندگی گزار دینے تے اللہ تے اس دے رسول دے حکماں نو من کے گزار دینے، جڑے اپنی زندگی نو گزار دینے اللہ تے اس دے پاک پیغمبر دے اطاعت دے اندر گزار دینے، وَقَانُوا يَتَّقُونَ، اللہ پاک فرماندے نے او زندگی اپنی منمانیاں دے اندر نہیں گزار دے، او زندگی اللہ دیاں مخالفتاں دے اندر نہیں گزار دے، او اللہ دیاں نافرمانیاں دے اندر زندگی نہیں گزار دے، او میرے پیارے محبوب دیاں نافرمانیاں دے اندر زندگی نہیں گزار دے، بلکہ او ڈر کے زندگی گزار دینے، او رب العالمین دا خوف اپنے دلاں دے اندر رکھ دینے، او پرہیزگاریاں نو اختیار کر دینے۔ تے اللہ جی ایسے ولی انہاں دے بارے تواڈا اعلان کیے، انہاں دے واسطے تواڈا انعام کیے، اللہ جی انہاں نو تمغہ کی عطا فرمایا ہے۔ اللہ فرماندے نے لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرۃ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، اللہ پاک فرماندے نے جڑے میرے ولی نے انہاں دے واسطے دنیا دی زندگی دے اندر بھی خوشخبری ہے، انہاں دی آخرت دی زندگی او دے واسطے بھی انہاں دے واسطے خوشخبری ہے۔ فرمایا لا تبدیل لکلمات اللہ، اللہ نے اے جو اعلان کر دیتا ہے، اللہ نے جو ولیاں دے پہچان تے ولیاں دی شان تے ولیاں دا مقام تے ولیاں دی عظمت ولیاں دے انعامات دا اعلان فرما دیتا ہے۔ فرمایا لا تبدیل لکلمات اللہ، اللہ دے ایک کلمے تبدیل نہیں ہو سکدے، اللہ دے گل دے اندر تبدیلی نہیں آ سکدی۔ پہلی گل اللہ نے ولیاں دے بارے کی فرمائی لا خوف علیہم ولا هم يحزنون، فرمایا انہاں دے اتے نہ کوئی خوف ہوئے گا تے نہ او غم زدہ ہون گے۔ اے اللہ دی گل دے اندر تبدیلی نہیں آ سکدی۔ اگے اللہ نے ہن خوبی تے صفت ولیاں دیاں بیان فرمایا، فرمایا الذین آمنوا وکانوا یتقون، اللہ دے ولیاں دے خوبی اے وے، اللہ دے ولیاں دے صفت اے وے، او مومن ہوندے نے، مومن بولو مومن ہوندے نے، مومن نہیں ہوندے۔ کنے مومن نے جنہوں نے لوکاں نے ولی بنایا ہے؟ فرمایا الذین آمنوا وکانوا یتقون، او
مومن ہوندے نے تے تقوی اختیار کرن والے رب دے کولوں ڈرن والے کون لوگ نے جڑے رب دے کولوں ڈرن والے کون لوگ نے جڑے مومن تے ایمان والے نے جڑے نمازاں پڑھن والے اللہ نو یاد کرن والے ایک سپارہ پہلے ہی نکل آیا اللہ رب العالمین نے او لوگ جڑے تقوی اختیار کرن والے رب دے کولوں ڈرن والے متقی انہاں دی خوبیاں بیان فرمایا ذل بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب اللہ ہن اپنے متقی پرہیزگار اپنے ولیاں دیاں خوبیاں بیان کر رہے ہیں اللہ نے پہلے خوبی بیان فرمایا یؤمنون بالغیب او غیب دے اتے ایمان لے آندے نے جنت نو ویکھیا نہیں تے او دے اتے ایمان ہے جہنم نو ویکھیا نہیں تے او دے اتے بھی یقین ہے اللہ رب العالمین نے فرمایا او لوگ جڑے غیب دے اتے ایمان لے آندے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے نمازاں میں قائم کر دینے نمازاں میں ولی لوگ ہوندے نے جڑے نمازاں دے پابند ہوندے نے نمازاں نو ادا کرن والے ہوندے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ او اپنے رب دے واسطے نمازاں نو پڑھن والے تے ایک ادھر دے ولی کی آندے نے اساں نہ نیتی تے نہ قضا کیتی ساڈی پڑھی نہ پڑھیا ہی اے معرفت دیاں گلاں نے جی تسی کی جانو معرفت کی اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ تے اللہ فرماندے نے او نمازاں نو پڑھن والے ومما رزقناہم ينفقون اساں نے جو انہاں نو رزق دیتا ہے او دے وچوں خرچ کرن والے در دے اللہ دے ولی در دے گدائی نہیں ہوندے کیڑا جیڑا مرید بکرا لے کے آیا کیڑا چھترا لے کے آیا کیڑی مرید جیڑی ہے دیگاں دی چولاں دی دیگ لے کے آئی ہے کیڑی جناب لال ککڑ لے کے آئی ہے نا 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 انہاں دا لوکاں دیاں جیباں ول دھیان نہیں ہوندا بلکہ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے ولی تے او نے جو اساں نے انہاں نو عطا کیتا او آپ لوگاں دے اندر خرچ کر دینے اور جنہاں نو تو آنا ولی مان لو او لوکاں دیاں جیباں تے ڈاکے مار مار کے لو ماڑے دے ماڑے غریب دے غریب اوتھے ہی رہ گئے تے آپے پراڈو تے چڑی پھر دینے نا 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 ولیاں دیاں خوبیاں اے نہیں ہوندیاں کہ لوگاں نو دادپا لا کے تے انہاں دے کول کدرے نظر و نیاز دے نام تے مال بٹور رہنے تے کدرے جناب انہاں دے دعا کرن دے نال اور کئی اور بہانے وسیلیاں دے نال کدرے جناب انہاں دے کولو صدقات و خیرات دے نام تے بھی منگ کے اپنی جیباں تے گلیاں نو بھری جا رہے نے نانا فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ جو اللہ دے ولی نے او اللہ دے راہ دے اندر مال خرچ کر دینے وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ اساں نے جو محمد کریم تے نازل کیتا او دے اتے ایمان رکھ دینے کہ اللہ نے جو بھی اس قرآن دے اندر نازل فرمایا حق تے سچ بیان فرمایا او اس قرآن
قرآن دے بارے علم تے جان تے پہچان رکھ دے انہیں ان جنہاں نو اے آندہ ولی مان لو انہاں نو تے اپنی جان پہچان نہیں انہاں نو قرآن دے بارے پوچھ لو تے کوئی پتہ نہیں کسے کہانیاں جدر دیاں مرضی سنائی جان گے آؤ ذرا سن لو کون رب دے ولی نے اللہ پاک فرماندے نے وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون جو اساں تواڈے تے نازل فرمایا تے تواڈے تو پہلے نازل فرمایا اور دن آخرت دے اتے او یقین رکھ دے نے اللہ جی ایسے ولیاں دے واسطے تساں تمغہ کی رکھے آئے اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون فرمایا اے وہ لوگ نے جڑے کامیاب نے اپنے رب دے طرفوں ہدایت دے اتے نے تے کامیاب نے هم المفلحون کامیاب نے ان رب کنہ ولیاں نو ہدایت تے کہہ رہے نے کہ جڑے نمازاں پڑھنے والے رب دی عبادت کرنے والے قرآن دے مطابق اپنی زندگی گزارن والے رب العالمین ایسے ولیاں نو ہدایت یافتہ کہہ رہے نے اور ایسے ولیاں دے واسطے اعلان فرما رہے نے اے یو ولی نے جڑے کامیاب ہون والے نے ان رب دے قرآن دا تیسرا پارا نکل آیا اللہ پاک فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون اللہ ولی الذین آمنوا بھائی افضل صاحب قرآن دے الفاظ سے غور کرنا اللہ ولی الذین آمنوا اللہ ولی الذین آمنوا اللہ پاک فرماندے نے جننے میں مومن نے سارے اللہ دے ولی نے تو سی مومن ہے کیوں بھائی مومن ایمان والے ہو تسی سارے رب دے ولی کون آندا بھابی ولیاں نوں نہیں مانتے اوے اسی مننے آ جی میں رب دا قرآن مناندا تے سونے محمد دا فرمان مناندا صلی اللہ کیوں جی کوئی اپنی طرفوں تو نہیں گل کر رہا ہے قرآن دی آیتاں کھول کھول کے اللہ ولی الذین آمنوا جننے بھی مومن نے اللہ دے بولو تواڈی شان بیان ہو رہی ہے جنہ کو تسی بول دے ہو پہ اینا کو تواڈے اندر ولایت ہے جذبے نال بولو میں سمجھنا قرآن دی میں آیت پڑھ رہے ہیں تو میں سمجھنا اللہ پاک نے اپنے بندیاں دی شان دے اندر آیت نازل فرما دی اللہ ولی الذین آمنوا اللہ پاک فرماندے نے جننے بھی مومن نے او اللہ دے ولی نے اگے اللہ کی فرما رہے ہیں یخرجہم من الظلمات الی النور میں انہوں ظلمات دے وچوں کڈ کے تے نور ول لے آنا وا ظلمات ظلم دی جمع اندھیرے اندھیرے ہی اندھیرے کدرے مال و دولت دی حوث دا اندھیرا تے رب دی عبادت دے والے نور تو دور ہے کدھر جناب تصوف دا اندھیرا
کدھرے جہالت دا اندھیرا، کدھرے شرک دا اندھیرا، کدھرے بدعات دا اندھیرا۔ اللہ پاک فرماندے ہیں انہاں سارے اندھیریاں جو کڈ کے علم نور میں روشنی نور دی طرف لے آؤں۔ نور واحد جمع نہیں بیان کیتا، ظلمات جمع، کئی اندھیریاں جو کڈ کے جہالت والے۔ ہن اللہ نے تو انہوں کاروبار چھڈایا، مال دی حوث چھڈائی، اللہ تو دور رہن والے جننے بھی معاملات ہیں انہوں نے چھڈایا تے کدھر لے کے آئے نے؟ شکر کرو رب تو انہوں کسی ایسی جگہ تے نہیں لے گیا جتھے گھنگرو پا کے دھمالاں پہ رہی ہیں۔ اگ بالیے مچ لگا، ملنگ تل گل چ بھی پائے نے، باواں تے گھنگرو تے پیراں دے اندر چھنکار تے ٹل کھڑکاندا پھردا، ہو دیاں جلیاں پاندا پھردا، اندر پہنچی ہوئی سرکار ہے۔ کتھے پہنچی ہے دس دیاں؟ والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ اللہ پاک فرماندے نے جنہاں نے نافرمانیاں رب دیاں تے اس دے رسول دیاں کیتیاں، ایسے لوگاں نو اسی نور دے وچوں ہدایت چوں کڈ کے اندھیریاں ول لے جانے آ۔ اولیاؤہم الطاغوت تے اے شیطان دے ولی نے، ایک نے اولیاء الرحمان تے ایک نے اولیاء الشیطان۔ اولیاء الرحمان دی پہچان کی ہے کہ انہاں دا تعلق اپنے رب دے نال ہوندا ہے، تے اولیاء الشیطان دا تعلق دین تو دور ہوندا ہے، شیطان دے نال ہوندا ہے۔ اور آؤ نا 19واں پارہ سورت دا نام سورہ فرقان، رب العالمین اپنے ولیاں دیاں خوبیاں تے صفتاں پہ بیان کر دینے، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما۔ اللہ پاک فرماندے نے جڑے میرے ولی نے، آ ویکھنا غور کرنا، رب اپنے ولیاں دیاں راتاں دا تذکرہ کردا ہے، کدھرے اپنے ولیاں دے سون دا تذکرہ کردا تے کدھرے اپنے ولیاں دے اٹھن دا تذکرہ کردا ہے، کدھرے اپنے ولیاں دے خرچ کرن دا تذکرہ کردا ہے، اور کدھرے رب العالمین اپنے ولیاں دیاں خوبیاں تے شاناں پہ بیان کردے نے۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، میرے ولیاں دیاں راتاں گزر دیاں نے تے رب دے سامنے اپنے رب نو مناندیاں ہویاں گزر دیاں نے۔ انہاں دیاں راتاں کدھرے سجدیاں دے اندر تے کدھرے قیام دے اندر گزر دیاں نے۔ انہاں دیاں راتاں قوالیاں دے اگے جھومدیاں نہیں گزر دیاں، ڈھولاں دیاں تھاپاں دے اگے راتاں نہیں گزار دے، مچاں دے اگے راتاں نہیں گزار دے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ پاک فرماندے نے جڑے میرے ولی نے انہاں دیاں راتاں کیویں گزر دیاں نے؟ آندا جی قبرستانہ دے اندر چلا کٹے ہے، اور قبراں دے اندر نہیں راتاں گزر دیاں، کچے دھاگیاں دے نال لٹک کے راتاں نہیں گزار دے۔ کیویں گزار دے نے؟ والذین یبیتون لربہم
سجداں و قیاما اللہ پاک فرماندے نے انہاں دیاں راتاں گزردیاں نے تے سجدیاں دے اندر گزردیاں نے قیام دے اندر گزردیاں نے والذین اللہ پاک فرماندے نے والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہاں دیاں راتاں گزردیاں نے تے اپنے رب دے حضور گڑ گڑا کے تے روندیاں دعاواں کردیاں گزردیاں نے آندے کی نے اللہ سانو اگ دے کولو بچا لے کی آندے نے اے آندہ اگ بال کے مچ لایا آندہ دے دوارے پھیرے بال آندہ انہوں ولی مان لو ولی کون نے اگاں دے پجاری نہیں ہوندے ولی کون نے جڑے اگ دے کولو رب دے کولو اگ دے کولو بچن دیاں دعاواں کردے نے ولی او نہیں ہوندے جڑے ادھرو جناب اگ بالیے نال پنگا پیا کوڑ دے میں کسے دے خلاف نہیں گل کر رہا مت کوئی سمجھے یہ پتہ نہیں قاری صاحب کسے دے خلاف میں حقیقت بیان کر رہا ہوں ایک طرف رب دا قرآن پڑھ کے سنا رہے ہیں ولی دی عظمت ولی دی شان تے ولی دی صفت دوسری طرف او لوگ جنہاں نے ولایت دا لبادہ اوڑ کے سکھاں تے مجوسیاں والے کام کیتے نے انہاں دا تواڈے سامنے معاملہ رکھنا تاکہ پہچان ہو جائے ولی کون ہے اولیاء الرحمن کون ہے تے اولیاء الشیطان کون اگاں دا مچ لانا میرے پاک نبی دا طریقہ کسے صحابی نے کسے تابعی نے کسے ولی نے یہ کون لاندے مجوسی اللہ اللہ اگے فرمایا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما او اللہ دے راہ دے اندر بھی خرچ کرن یا اپنی معاملات اپنی زندگی دے معاملات دے اندر خرچ کرن لم یسرفوا ولم یقتروا نہ او کنجوسی کر دینے تے نہ فضول خرچی کر دینے نہ فضول خرچی کر دینے تے نہ میں کنہ دی گل سنا رہا رب دے ولیاں دی کیڑے ولی جڑے رجسٹرڈ ولی اور فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر ولی او ہوندے نے جڑے اللہ تو علاوہ کسے دوسرے نو پکار دے مدد واسطے پکار دے حاجت روائی واسطے کسے ہور نو پکار دے بول دے نہیں جو بیتنی ہو میرے تے بیتنی تسی تے ذرا بولی ہو گواہی ہو جائے والذین لا یدعون مع اللہ الہا آخر جڑے اللہ دے ولی نے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہراندے او اللہ دے نال کسے نو مشکل کشا نہیں کہندے اللہ دے نال کسے اور نو حاجت روا نہیں کہندے اللہ دے علاوہ کسے اور نو داتا نہیں کہندے اللہ دے علاوہ کسے اور نو غوث اعظم نہیں کہندے اللہ تو علاوہ کسے
اور نو دستگیر نہیں من دے فرمایا والذین لا یدعون ما اللہ الہن آخر اللہ تو علاوہ اور کسے دیوے پوجا نہیں کر دے اور آونا رب دے ولی نے جن رجسٹرڈ ولی اونا دا تذکرہ تو آڈے سامنے کر دے ماں اللہ رب العالمین فرما رہے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اور آؤ ذرا کون اللہ دے ولی نے کیڑے اللہ دے ولی نے انہاں دیاں خوبیاں سنیاں دے آؤ ایک تو آڈے سامنے واقعہ رکھ دے ماں اللہ پاک فرمان دے نے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا سپارہ 15ویں تے سورت دا نام سورہ کہف اور سورہ کہف دی آیت نمبر 11 تو میں تلاوت کر رہی ہوں کار جا کے رب دا قرآن سامنے رکھ کے پڑھ لیا تیرے دل نو تسلیاں ہو جان کے ولی کون نے تے ولی کنہ نو آندے نے اللہ فرمان دے نے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا ثُمَّ بَعَثْنَاهُمْ لِنَعْلَمَ أَيُّ الْحِزْبَيْنِ أَحْصَىٰ لِمَا لَبِثُوا أَمَدًا نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُمْ بِالْحَقِّ إِنَّهُمْ فِتْيَةٌ آمَنُوا بِرَبِّهِمْ وَزِدْنَاهُمْ هُدًى وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَن نَّدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَّقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا هَٰؤُلَاءِ قَوْمٌ اتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَّوْلَا يَأْتُونَ عَلَيْهِم بِسُلْطَانٍ بَيِّنٍ فَمَنْ أَظْلَمُ مِمَّنِ افْتَرَىٰ عَلَى اللَّهِ كَذِبًا وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اللہ دے ولی کی کہہ رہے ہیں وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُم مِّن رَّحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُم مِّنْ أَمْرِكُم مِّرْفَقًا اے اللہ دے ولی نے تے انہاں نو اصحاب کہف کیا جاندا ہے اللہ دے اے ولی نے اے نوجوان نے اپنی قوم دے 9 یا 9 تو گھٹ تعداد دے اے اللہ دے او ولی نے کہ جنہاں دا اللہ نے تذکرہ فرمایا ہن خوبی سننا اس وقت دا بادشاہ دقیانوس جڑا اونے اگ وی ایک طرف اگ بالی ہے تے ایک طرف بت رکھے ہے لوکاں نو آندا آؤ میرے اس بت دے اگے سجدہ کرو میرے اس بت نو سجدہ کرو تے اے جڑی میں اگ بالی ہے مچ لایا اے دے دوالے چکریاں کٹو اج بھی یہ کچھ ہو رہا نا کئی خانگاہاں تے درباراں تے تانوں ایویں دے معاملات مل جان گے نیٹ تے یوٹیوب تے کئی اس طرح دے ویڈیو کلپ تانوں نظراں چ گزرے ہون گے آندا ہے انہاں نو سجدہ کرو تے اے نوجوان آندے نے ما یعبدون الا اللہ سبحان اللہ تے وہابی کی آندے نے وہابی بھی یہی آندے نے وما یعبدون الا اللہ اور خدا دی قسم اگر ایک کہنا جرم ہے تو یہ جرم کر دے رہا گے کہ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهِ لوگو اللہ تو علاوہ کسے دے عبادت نہیں ہو سکتی
انہاں بھی یہی اعلان کر دیتا ہے، بادشاہ نے گرفتاری دے آرڈر جاری کر دیتے، آندا ہے ولیاں دے گستاخ۔ اج دے دور چ کہہ دئیے تو نے کی کیا، وما یعبدون، جو وابی کہندے نے، میں اپنے طور تے نال گل کرنا، آندا انہاں بابیاں نو پھڑ لو، اے ساڈے سارے معبوداں دا انکار کر کے ایکو اللہ دی طرف کہہ رہے ہیں کہ ایکو ہی اللہ روزی دین والا ہے، ایکو ہی اللہ مشکلاں دور کرن والا، ایکو ہی اللہ حاجتاں پوریاں کرن والا، تے ایکو ہی اللہ اولاداں دین والا۔ وما یعبدون الا اللہ، آندا انہاں نو گرفتار کر لو۔ اے اللہ دے ولی اپنا شہر چھڈیا تے جا کے شہر تو دور ایک غار دے اندر پناہ لی لیندے نے۔ ایک بکریاں دا یا بھیڈاں دا چھیڑو ہے، جدو انہیں انہاں کول سنیا نا تسی کدھر جا رہے ہو، انہاں اپنا معاملہ دسیا، اس نے بھی حق نو پہچان لیا تے اے بھی انہاں نال ہی ٹر پیا۔ تے تانوں پتہ ہے اکثر مال ڈنگر چران والے نے نال کتا رکھیا ہوندا ہے، اس چھیڑو نے کتا رکھیا سی، وہ کتا بھی انہاں دے پیچھے پیچھے ٹر پیا۔ اور ولی جڑا ہوندا نا، ولی خدا دی قسم اینی شان والا ہے، اینی شان والا ہے، اگر انہاں دے پیچھے کتا بھی ٹر پے تے رب او دا بھی تذکرہ کر دیندے نے۔ لیکن ولیاں دا عقیدہ منو، انہاں دی عقیدت دے اندر اپنا عقیدہ برباد نہ کرو۔ اے لبدے پھر دینے تے رب نے آکھیا تسی میرے ولی ہو، تسی سو جاؤ۔ رب دے ولی جس وقت غار دے اندر پہنچ جاندے نے تے رب نے انہاں تے نیند طاری کر دیتے تے سو گئے۔ اللہ فرماندے نے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَن كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن اللہ فہو المہتدی ومن یضلل فلن تجد لہ ولیا مرشدا۔ اللہ پاک فرماندے نے اساں اپنے ولیاں نو تھپکیاں دے دے کے سلا دیتا، اپنے ولیاں نو اساں تھپکیاں دے دے کے سلایا، انہاں دے دلاں نو اطمینان دے دیتا۔ ادھر سورج نو حکم کر دیتا، سورج ہن جدو تو مشرق والو چڑھنا تے نیما نیما ہو کے غار دے منہ دے کولوں دی گزرنا ہے، کدھر میرے ولیاں نو گرمی نہ لگے تے میرے ولی بیدار نہ ہو جان، تے جدو غروب ہونا ہے تے ادو بھی نیما نیما ہو کے میرے ولیاں تک تیری جڑا اس طرح روشنی نہ جائے کہ انہاں دے واسطے نیند دے اندر خلل ہو جائے۔ گل مختصر کریے، 303 سال رب دے ولی ستے رہے، کنے سال؟ ہن ذرا غور کرنا، 309 سال ستے رہے تے جدو اٹھے تو اٹھ کے آندے نے وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ اٹھ گئے نا، آندے نا کنا کو ستے ہیں، غور کرنا کنا کو ستے ہیں، ایک دن یا دا کچھ حصہ ستے ہیں، ایک دن یا دا تے کنے سال ستے نے، آندہ پیران دیا تے بلیاں بھی غائب جان دیا نے،
बलियां दियां है जी। वो किवें आंदा पीर साहब की बिल्ली जिन्नी बारी म्याऊं करे ना उन्ने परौने आते हैं। बिल्ली ने म्याऊं किया 8 बारी, परौने आ गया 9। आंदा पीर जी तुसीं आंदे हो जिन्नी बारी मेरी बिल्ली म्याऊं करे उन्ने परौने आते हैं। बिल्ली तुहाडी ने 8 बारी म्याऊं किया, परौने 9 आ गए। आंदा इन्हां विचों एक पक्का भाबी होना। सारे वलायत दे दर्जे, वलायत दे दर्जे रब दा कुरान बयान करदा है। रब दे वली नहीं, इन्हां नूं कोई पता नहीं, कोई गैब नहीं कि असीं किन्ना चिर सुते हैं। हाय पीर आ गया, आंदा पुछो गल्लां, जो खबरां पुछनियां ने पुछो। रौला पिया, लुकियां छुपियां सारियां खबरां। एक बीबी बड़ी सियानी, उन्हें पकाइया सेवियां, थले रखिया घ्यो ते चीनी उत्ते पा दियां। उन्हें किस तरह किया? पीर साहब बैठे ने मरीजों के अंदर, तो एको दफा ना इस तरह आवाज़ कढ़ी जिवें कुत्ते नूं नहीं तराई। पीर जी की हो गया? आंदा मैं वेहना वा पिया कुत्ता मदीने पे वड़दा, उन्होंने तराना। उन्हें आख्या अच्छा। उन्हें सेवियां पकाइया, थले घ्यो ते चीनी रख के पीर दे अगे रख दी। पीर साहब बिटर बिटर पे बहिंदे। पीर जी खाते हैं? आंदा ना तो तू घ्यो पाया ना सेवी, तेरी सती पीड़ी। इतों बैठिया तेन मदीने च वड़दा कुत्ता नजर आ गया, थले सेवियां तो पिया तेरा प्यो घ्यो तेन नजर नहीं आया। छड़ दे एवें दियां गल्लां, छड़ दे एवें दे किस्से कहानियां। रब दे कुरान नूं सुनिया करो तो ये मुताबिक वलियां दी पहचान करो। हुण आंदे ने किन्ना चिर सुते रहे हैं? आंदे ने दिन या दिन का कुछ हिस्सा सुते रहे हैं। आंदे ने अच्छा चलो हुण भुख भी लगी है ते तुहाडे विचों एक जाए अय्युहा अज़का तामन फलियातिकुम बिरिज़किम मिन्हु। कोई एक जाए ते खाना लैके आए। उन्होंने विचों एक नौजवान उठिया, खाना लैन वास्ते गया, शहर वेंदा ते शहर बदलिया पिया, रुतां बदलियां पईयां ने, बिल्डिंगां बदलियां पईयां ने, लोग कबीले दे नज़र नहीं आउंदे। चलो खैर दुकान ते गया, उन्होंने आंदा हाफिज़ इब्ने कसीर रहमतुल्लाह ने तफसीर इब्ने कसीर दे अंदर लिखे है। एक दुकान ते गया, उन्होंने आंदा लो जी पैसे ले लो ते खाना दे दियो। वेंदा कदी नौजवान लो वेंदा दुकान वाला, आंदा नौजवान भी इत्थों का नहीं लगता, तो पैसे वेख के दूसरे नूं पढ़ांदा। आंदा यार वेखे ना सिक्का कित्थों दा? दूसरा तीसरा रौला पै गया। आंदा यार असे कल इतों गए हाँ, अजे अज ही मैं गया वहाँ, सुते सा उठ के आया, खाना लैन वास्ते आए हाँ। उन्हें आख्या इनू लगता कोई पुराने जमाने का खजाना हथ आ गया। शोर पै गया, इसनों उठाया, बादशाह दे दरबार दे अंदर लै गया। जिदों वेख्या तकीर कीते गए ते 300 साल पुराना सिक्का दकियानूस हुक्मरान दे दौर दा, और दकियानूस नूं 309 साल गुजर चुके ने। जिस वक्त तारफ जान पहचान हुई, गार दे अंदर लैके गया ते बाकी भी नौजवान उस तरह ही जिमें सुते सन। कोई तब्दीली आई जुस्से अंदर, शक्लो सूरत अंदर कोई तब्दीली। ये रब दे वली, ये उन्हां दी करामत है जिहड़ी रब ने कुरान दे अंदर बयान की। आखिरी गल एक मुबालगा दूर करते हैं। बाद लोग आते हैं भाभी वलियां नूं नहीं मानते। मेरा एक सवाल है, तुसी हज़रत ईसा नूं मानते हो कि नहीं मानते? क्यों जी मानते हो कि नहीं मानते? पर ईसाई आंदा नहीं मानते। ईसाई आंदा
کیوں او دے منن دا معیار اور ساڈے منن دا معیار اور او حضرت عیسیٰ نو انج منانا چاہندا ہے جویں او دی عقل آندی ہے جویں او دا عقیدہ آندا ہے تے مسلمان اونج مندا ہے جویں رب دا قرآن آندا ہے تے سونے نبی دا فرمان آندا ہے اسی طرح لوگ جویں ساڈے بارے آندے نے ولیاں نو نہیں مندے او ولی منانا چاہندا ہے اپنی سوچ اپنے عقیدے دے مطابق پر میں ولی ماننا رب دے قرآن دے مطابق اللہ کے دعا ہے جو سنیا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ